السلام علیکم دوستو، میں حکیم احمد نعیم ارشد اج تہاڈی سیوا چ کجھ گزارشات کراں گا کرونا تے سینہ مکھی دے حوالے دے نال۔ پچھلے کجھ دناں توں فیس بک یا ٹویٹر یا جیہڑا وی سوشل میڈیا، اوہدے اتے سینہ مکھی دے حوالے دے نال کجھ افواہاں گردش کر رہیاں نیں کہ سینہ مکھی کرونا دا شافی علاج ہے، سینہ مکھی دے پتیاں دا قہوہ پیو تے کرونا توں جان چھڑاؤ۔ دوستو، اس خبر دے وچ کوئی کسے قسم دی صداقت نہیں ہے۔ نیشنل کونسل فار طب اسلام آباد نے وی اپنی پریس ریلیز جاری کیتی ہے، جیہدے وچ اوہناں دسیا کہ کرونا دا سینہ مکھی وچ کوئی کسے قسم دا علاج موجود نہیں ہے۔ دوستو، سینہ مکھی ہے کی ہے؟ سینہ مکھی صرف اور صرف امراض معدہ، اوہناں چ وی خصوصاً قبض دے علاج واسطے ایہدا استعمال کیتا جاندا ہے یا پیٹ دے کیڑیاں واسطے ایہنوں استعمال کیتا جاندا ہے۔ ایہدا چیسٹ دی کسے وی انفیکشن دے نال کسے قسم دا کوئی تعلق نہیں ہے۔ ایہنوں تسی زیادہ استعمال کرو گے تے تہاڈے پیٹ چ مروڑ پین گے، جیہنوں کہندے ہو کہ پیٹ چ وڈھ پھرنا، پیٹ چ درد یا تہانوں جیہڑا نا اوہ اسہال لگن گے، دست لگن گے، اور تسی جیہڑا نا اوہ کرونا دی وجہ توں یا چیسٹ انفیکشن دی وجہ توں تے ہسپتال جاؤ گے نہیں، لیکن پیٹ خراب ہون دی وجہ توں تہانوں ہسپتال دا چکر ضرور لانا پوے گا۔ اس لئی تسی اس چیز توں، اس افواہ دے اتے کن نہ دھرو۔ ساڈے بے بہا پڑھے لکھے دوست، دن چ کافی سارے فون آندے نیں سینہ مکھی دے بارے چ، اور سینہ مکھی مارکیٹ چ نایاب ہو گئی ہے، لوک مہنگے بھا ایہنوں خرید رہے نیں۔ اس لئی ایہدا مہنگے بھا خریدنا بند کرو۔ اگر تہانوں قبض دا کوئی مسئلہ ہے تے ایہنوں استعمال کر سکدے ہو، لیکن کرونا واسطے یا چیسٹ انفیکشن واسطے ایہنوں قطعی قطعی ایہنوں استعمال نہ کرو۔ کرونا واسطے جیہڑے حفاظتی اقدامات ہے نیں، جیہڑے گورنمنٹ نے دسے نیں، جیہڑے محکمہ ہیلتھ نے دسے نیں، اوہناں نوں تسی ضرور استعمال کرو۔ ماسک لاؤ، ہینڈ سینیٹائزر یوز کرو، فاصلہ رکھو لوکاں توں۔ جنی دیر تک کرونا دی کوئی ویکسین نہیں آندی، اونی دیر تک احتیاط بہت ضروری ہے، اور احتیاط ہی زندگی دا دوسرا ناں ہے۔ زندہ رہنا تے احتیاط کرو تے افواہاں تے کن نہ دھرو۔ تہاڈی مہربانی، بہت شکریہ، جیوندے وسدے رہو۔